حضور دی فرمان دا ترجمہ میرے آقا فرمایا میں قرآن چھوڑی وینا یا اپنی آل چھوڑی وینا نہ میری آل دا دامن چھوڑا ہے نہ قرآن دا دامن چھوڑا ہے میں ان کے جو اوپر جلسہ پڑھ کے آندے پیسے دے نوجوان کرکٹ دا میچ لائی کھڑے عوام دی بلان کٹھی تھی پہ آئی میں کہتے کو پتہ جو کون جو دین نے کتنا خرچہ حسین دکھی ہے وہ 6 محرم کو تو کرکٹ دا میچ کھیلے سلام نبی دا غلام دے بعد ارمان لگ دے اللہ صاحب نبی دی آل دنال محبت لے دے بعد کردار بھی حسین والا لے سارا سال انسان دے کم کار سنگتیاں ساتھیاں میچ کرکٹ ہر شے لگی رہا دیئے کم از کم محرم دا چاند چڑے اتنا دا پتہ لگے جو صاحب نبی دی آل دنال پیار ہے کم از کم اتنا تو پتہ لگے جو حسین دے غلام ہیں میں بلا تاخیر سرکار دے فرمان تو اپنی حاج لغاد کرنا گج بج کے درود پاک چا پڑھو صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ ہوئے میری آل دنال پیار کرے میرے آقا دا فرمان ہوئی میری آل دنال پیار کرے میرے آقا فرمان ہوئی آل دنال پیار کرے میرے آقا دا فرمان ہوئی نہ باجھوں کوئی چارہ نہیں نہ باجھوں کوئی چارہ نہیں تو سرک دے ایمان ہوئے میری آل دنال پیار کرے میرے آقا فرمان ہوئے میرے آل دنال پیار کرے میرے آقا فرمان بڑے شیر سکے کے دل بگل علماء کرام حفاظ کرام اللہ دے قرآن دی آیت در ترجمہ قل لا اسعالوکم نو پڑھتن بالکل واضح تھی ویسے قل لا اسعالوکم نو پڑھتن بالکل واضح تھی ویسے قل لا اسعالوکم نو پڑھتن بالکل واضح تھی ویسے خود رب سونے فرما چھوڑے خود رب سونے فرما چھوڑے پیالس دا پاک قرآن ہوئے میری آل دنال پیار ہے میرے آقا دا فرمان ہوئے میرے آل دنال پیار ہے میرے آقا دا فرمان ہوئے جد گھر اندر بے اجازت وینا جبرائیل امینہ اکو جوابا حسین کتنی عظمت حضور دے گھرانے دی الحمدللہ اصل سرکار دی آلہ درد بھی رکھ دے نبی دی آلہ ادب بھی رکھ دے شیر سنو دیوان دلہ ہوئے دے گھر اندر بے اجازت وینا جبرائیل امینہ من دے گھر اندر بے اجازت وینا جبرائیل امینہ من ہے وکری سارے جگ نالوں ہے وکری سارے جگ نالوں دو اہل بیت دی شان ہوئے میری آل دنال پیار کرے میرے آقا دا فرمان ہوئے میری آل دنال پیار کرے میرے آقا دا فرمان ہوئے مسئلہ دے گھوٹ کوہا سید نانے دا دین بچایا ہے آج تو آکے جو کیا کرتا معاذ اللہ لوگ آدم تو شہدادہ بھی جن گئی یزید کو بھی لوگ شہدادہ آدم وہ لانتی یزید لانت حقدارے حسین جنتی جوانہ دا سردارے شیر سنو دیمان تل ہوئے مسئلہ دے گھوٹ کوہا سید نانے دا دین بچا